بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ جنہاں جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر دیو تے نال بیل آئیکن دبا دیو تاکہ ساڈی ہر نویں ویڈیو تہانوں مل سکے۔ تے ہن چلدے آں آپاں، اج دی ویڈیو شروع کردے آں۔ ایدھر ہن تیاریاں ہو رہیاں جی جھونے دی بجائی دیاں۔ پانی لا لا کے زمین نوں ٹھنڈی کر رہے تے واہ واہ کے چھڈدے پئے آ، تاکہ زمین دے وچوں جیہڑی جیہڑی خوراک فصل نے استعمال کر لئی آ، اوہ دوبارہ زمین اوہنوں سٹور کر سکے تے نالے زمین ہو سکے ٹھنڈی، کیونکہ جھونا ایسی فصل آ جیہڑا پانی دے وچ ہوندا تے زمین تھلوں ٹھنڈی ہوئے گی تے فیر اوہ پانی زیادہ دن تک کھڑا رہے گا۔ جنے دن جھونے چ پانی کھڑا رہے، جھونے واسطے اونا ہی بہتر ہوندا۔ تے آہ ہن واہ واہ کے زمین چھڈدے پئے آ تاکہ ایہہ ٹھنڈی ہو جاوے۔ جنا پانی جذب کر لے گی، اونی تھلوں ٹھنڈی ہو جائے گی تے اونی جھونے نوں طاقت ملے گی۔ جھونیاں دا سیزن تقریباً شروع ہو گیا، پنیریاں بیج ہوئی جا رہیاں تے تقریباً کوئی مہینے تک جھونا لگنا شروع ہو جانا۔ ایہہ ساری زمین واہ واہ کے چھڈی جاندے آ تاکہ زمین جیہڑی اے نا، ایہنوں کہندے ہوندے آ زمین نوں ساہ دوانا۔ ایہہ زمین نوں ساہ دوایا جا رہیا تاکہ اک فصل وڈھ کے دوسری فصل بیجنے توں پہلے زمین نوں نا ویہلی چھڈیا جائے تاکہ اوہدے وچوں جیہڑی جیہڑی چیز، جیہڑے جیہڑے نمکیات گھٹ ہوئے آ، زمین دوبارہ سٹور کر لے۔ ایہنوں اسیں کہی دا زمین نوں ساہ دوانا۔ ایہہ تسیں دیکھو، ساری جیہڑی آ واہ کے چھڈی ہوئی آ تاکہ ایہہ ٹھنڈی ہو سکے۔ آہ رہ گئی آ، ایہنوں وی دوبارہ پانی لا کے تے ایہنوں وی فیر ایداں ہی کرن گے۔ ایہہ کنک والی پیلی سی، کنک وڈھ کے تے پچھے اگ لا کے ایہدیاں جڑاں جُڑاں ساڑ دتیاں تاکہ گند وند جیہڑا نا اوہ وچ رہے نہ۔ جدوں فیر ہل ماردے آ، آسانی نال ہل وج جاندے آ تے نالے جیہڑی کوئی گھاہ گھوہ دی جڑ ہوندی آ، اوہ وی سڑ جاندی اے۔ تے فصل دے وچ اگر گھاہ ہوئے گا، جھونے دے وچ یا دوسری چیزاں چ، اوہ فیر اوہنوں خوراک گھٹ لگے گی، گھاہ نوں زیادہ لگے گی۔ چلو جی، آپاں ہن چلدے آں، اج دے کم شروع کردے آں۔ ہائے ہائے، چاچو لے رہیا جھوٹے۔ آہ دیکھ سکدے، سہاگے دے پچھے بہہ کے تے ایداں روڑے جیہڑے آ توڑے جاندے آ۔ جنی ہن موٹے موٹے روڑے ہون گے، بریک وی ہو جان گے تے نالے جنیاں اچیاں نیویاں جگہ ساریاں جیہڑیاں اوہ برابر ہو جاؤگیاں۔ زمین ساری تقریباً اک برابر ہو جاندی آ۔ تھوڑا جیہا وزن دینا پیندا ایہدے تے۔ لو جی، چاچو وی سٹنٹ کر کے دکھان لگ گئے آ۔ جدوں آپاں کیمرہ کڈھیا تے نال ہی کھڑے ہو گئے، پہلے بیٹھے سی۔ آہ جی، ایہنوں کہندے آ سہاگا مارنا۔ اگے اوہدے ہل آ تے پچھے اوہدے سہاگا لایا ہویا لکڑی والا۔ آہ دیکھ سکدے، جنے وڈے وڈے روڑے سی، سارے مر مُر گئے۔ مزے دا مزہ تے کم دا۔ آہ جی مجھاں دا اج دا لنچ تے ڈنر تے بریک فاسٹ سارا کچھ وچ ہی آ۔ چلو جی، اللہ پاک کھانا نصیب کرے۔ ہاں، ویہلے ہو گئے آں تے ہن جا کے لے کے جانے آں مجھاں نوں نہر نُہر تے اوہناں نوں پانی شانی پیانے آں، نوا نُوو کے لیانے آں تے آ کے فیر آپ وی نہا نُہو لینے آں۔ ملدے آں فیر تہانوں بعد چ۔ ہاں جی، آ گئے واپس، لیا کے ایہناں نوں بنھ دتا چھاویں۔ آہ دیکھو تسیں کاریگری، آہ ہو گئی اے ماشاءاللہ پوری۔ کل وچوں لپنے والی رہندی سی، وچوں لپی گئی اے۔ آہ بن گئی جی ہن کھرلی، ایہدے تے بنھاں گے آہ والی مجھ۔ ایہہ مٹی دے وچ توڑی مکس کر کے اتوں ساری لپ تی تاکہ مضبوطی بن جائے ہور۔ چلو جی، ہن آپاں چلدے آں، جا کے کریے تھوڑا جیہا آرام۔ جی، گرمیاں دا سیزن آ گیا، ٹیوب ویلاں دا سیزن، کیونکہ ہن جھونے لگنا شروع ہو گئے تے تقریباً تقریباً سارے ٹیوب ویل چلدے ہونے۔ اگر تسیں ٹیوب ویل the مزہ لینا چاہندے او تے آ جاؤ پنڈ، تے اسیں تہانوں ٹیوب ویل they نظارے کراواں گے جی۔ فیر گرمیاں انجوائے کرنیاں تے تسیں آ جاؤ پنڈ، تہانوں لے کے چلدے آں ٹیوب ویلاں تے، نظارے کراواں گے، ٹھنڈے تازے پانی نال نہاواں گے تے پنڈ دے باقی نظارے وی کراواں گے۔ گرمیاں چ ایداں کوئی ایڈا نئیں سردیاں چ پنڈ دا ہوندا۔ سردیاں نوں کھان پین والیاں چیزاں وی زیادہ ہوندیاں۔ گرمیاں نوں فی الحال ہو سکدا تے بس اک امب ہونے آ یا تربوز آ، تے اوہ تسیں شہر چ وی کھا سکدے۔ سردیاں نوں ایتھے ایہہ آ کہ گنے وی ہوندے آ، مالٹے وی ہوندے آ، تازیاں مولیاں، بڑا کچھ ہوندا۔ تے باقی فی الحال تہانوں فیر وی ویلکم آ، آ جاؤ تے تہانوں نظارے کراواں گے انشاءاللہ۔ اج تاں میری گل دوپہر تے وی ساریاں تے بہار آئی پئی ماشاءاللہ۔ دیکھو کنے رنگاں دے پھل آ۔ ایدھر چٹے آ، ایہہ پنک آ، ماشاءاللہ۔ اج تاں ایتھے رنگ لگے پئے آ۔ ایہہ اورنج کلر دے تقریباً۔ نہا دھو کے ویہلے ووہلے ہوئے آں تے بجلی چلی گئی آ۔ ہن لینے آں فیر ترلے ترلے، بجلی آندی آ تے فیر آرام کردے آں۔ ایتھے اسیں کی آرام کرنا، جیہڑا گھنٹہ گھڑی آیا اوہ بجلی چلی گئی آ، پسینے پسونے چ نکل جانا۔ اونی دیر نوں فیر دوبارہ کماں کماں the time ہو جاندا۔ ایداں ای ساڈا ٹائم لنگھ جاندا۔ چلو جی، ہن انتظار کردے آں، دیکھدے آں کی بندا۔ جی، ہن ٹائم ہو گیا شام دا مجھاں نوں پانی پیان دا۔ مجھ پی رہی آ پانی، ایہنوں پانی پیا کے ایتھے پھر رہیا اج گولیاں والا بھائی۔ برف دے گولے کھاندے آں، بچپن دی یاد تازہ کردے آں تے نالے تہانوں وی دکھاندے آں برف دے گولے۔ اگر تسیں کھانے آ تے آ جاؤ، تہانوں وی کھلاندے آں۔ چلو جی، ہن اک واری مجھاں پی لین پانی تے فیر چل کے دیکھدے آں گولیاں والے بھائی نوں تے گولے کھاندے آں اوہدے کولوں۔ شاباش، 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 پی لا جلدی، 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 جلدی۔ باقی وی انتظار چ کھڑے آ تے جلدی جلدی کم مکاندے آ۔ وہاب، کیہدا دل ہونا، بھائی دا کہ تیرا؟ رنگ کیہڑے کیہڑے؟ پیلا، ہرا تے لال۔ ہاں جی۔ واہ، واہ، واہ۔ پھڑ کے رکھ۔ چلو جی، ہن دل والا وی دیکھ لینا۔ اک چاچو ہے۔ لے جا، لے جا، جا۔ چاچو جی، مینوں نا اوہ دے دے۔ لیاؤ جی۔ شکریہ۔ اج برف دے گولے کھا کے بچپن یاد آ گیا۔ اگر کسے نے کھانا تے آ جاؤ۔ آہ، واہ جی واہ، رنگین تے سوہنا۔ آ جاؤ اگر کسے نے۔ ہو گیا جی مجھ چون دا۔ تے اج تہانوں اک وکھرا نظارہ دکھاندے آں۔ مجھ صبح ملی نئیں سی تے ہن مجھ رولا پاندی اے کہ مینوں چو لو، تے اوہدا تہانوں اج نظارہ کراندے آں۔ اجے تاں ددھ ماشاءاللہ زیادہ ہو گیا تے ایہدے تھناں چوں نا اپنے آپ ای دھار نکلنی شروع ہو گئی آ۔ تے ہن آپاں جا کے دیکھدے آں۔ ماشاءاللہ مجھ صبح ملی نئیں تے ہن ددھ زیادہ ہو گیا تھناں چ تے آپ ای ماشاءاللہ تھن چوں دھار چوئی جاندی تھلے۔ ماشاءاللہ۔ چلو جی، ہن ایہنوں جلدی جلدی چو لئیے، مجھ تنگ ہو رہی آ۔ مجھ چوئی گئی تے کم تقریباً تقریباً ختم ہو گیا۔ تے ہن لینے آں اجازت، اج دا ولاگ ایتھے کردے آں ختم۔ تے ہن ہو گیا شام the time, ہن لینے آں اجازت۔ انشاءاللہ تہاڈے نال ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ کوشش کراں گے کہ چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہیے۔ اودوں تک بہتا بہتا خیال رکھیو تے ہن لینے آں اجازت۔ انشاءاللہ اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔